تو دوستان گرامی رمضان شریف دا اگر کوئی شخص کلا احترام ہی کرتا ہے نا انہوں بھی انعام ملتا ہے۔ اپنی گلی میں کوئی بندہ نوجوان سی وہ کلفی لے کے کھانا آندا سی، میں انہوں کہا جی روزہ رکھن دی تینوں توفیق نہیں ملی، کھانا ہی ہے تو گھر بار کے کھا نہ، تم مر بازاراں میں نہ کھا، کم از کم احترام تو کر لے، روزے داراں دے سامنے کھا تے نا۔ یہ حکم ہے کہ اگر ایک عورت روزہ رکھ دی، صبح روزہ رکھ لینی، دن ویلے اس کا روزہ ٹوٹ جاتا ہے، کیونکہ ایام آندے ہیں خواتین نوں ماہواری آندی، اگر وہ دن ویلے ایام آ گئے تو روزہ تے نہ رہا، روزہ نہیں رہا، لیکن شریعت پاک حکم دیندی ہے کہ روزہ تیرا نہیں رہا، لیکن اللہ دی بندی روزہ تو تینوں دے بدلے وچ بعد وچ قضا کرنا پائے گا، لیکن اج بھی تو روزے دار دی طرح ہی نبھا، افطاری تک تو روزے دار دی طرح ہی رہ، روزے دے احترام دی وجہ تو احترام ہی کوئی نہیں۔ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ ایک قبرستان وچ تشریف لے گئے تے قبر دے وچوں آواز آئی، یا علیو انا حریق فی النار و غریق فی النار، قبر وچوں آواز آئی، اے علی میں آگ دے وچ غرق ہویا پیاں تے آگ دے وچ جل رہا، میرے واسطے دعا فرماؤ، میری شفاعت کرو۔ وہ قبرستان والے قبر والے نا یہ حضرت علی نو فریاد کی تھی، تو سیدنا علی المرتضیٰ شیر خدا نے لجپال نے انہوں نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے، ربا حضور دا امتی ہے، عذاب دا شکار ہے، مہربانی فرما معاف کر دے۔ رب تعالیٰ نے فرمایا، اے میرے علی ان دی سفارش نہ کر، ان دی سفارش نہ کر، اس دا گناہ جرا ہے نا وہ بخشے جان دے قابل نہیں۔ عرض کی تھی مولا اس نے کی گناہ کیتا؟ اور میں رمضان شریف دا احترام نہیں کردا سی۔ اچھا ہن اگاں بھی سنو کہ انہیں کی احترام نہیں کیتا، عدم احترام کی اندے کول ہویا؟ فرمایا رمضان شریف دا احترام نہیں کردا سی کہ دن ویلے تے رمضان شریف دے روزے رکھدا سی لیکن رات ویلے گناہ دے کم کردا سی۔ انہیں روزے بھی رکھے، دن دا روزہ رکھدا سی لیکن رات ویلے پھر گناہ تو باز نہیں آندا سی، اس لیے نے رمضان شریف دا احترام نہیں کیتا۔ اے علی اس دے حق وچ ان دی شفاعت نہ کر۔ لیکن حضرت علی المرتضیٰ نے پھر بار بار کہندے رہے یا اللہ مہربانی کر، وہ آخر رب تعالیٰ نے مہربانی تو فرما دیتی، لیکن تسی یہ دیکھ لو کہ احترام نہ کرن دا کتنا بڑا جرم ہے۔ تو جنہاں نے احترام کیتا وہ بھی سن لو۔ شہر بخارے دے اندر ایک مجوسی سی، اے اگ دی پوجا کرن والے مجوسی کہلاندے۔ وہ مجوسی جڑا ہے جدوں مر گیا تے خواب دے وچ ایک اللہ دے ولی نے اس مجوسی نو ویکھیا کہ وہ مجوسی جنت وچ بیٹھا ہے، عیش کر رہا ہے، تے بڑا وہ اللہ دا ولی خواب ویکھن والا حیران ہویا کہ اے تے کافر مریا سی، مجوسی مریا سی، تے کافر واسطے جنت ہے نہیں، ایمان شرط ہے، کافر جتنے مرضی نیک اعمال کرے پیا ان دا صلہ دنیا وچ تے رب انہوں دے سکتا ہے کہ دیہاڑے قیامت دے انہوں کوئی انعام جزا نہیں ہے، تے انہوں جنت کیویں مل گئی ہے؟ تے مجوسی مریا سی۔ تو خواب دے وچ اس اللہ دے ولی نے انہوں پوچھ لیا، انہیں کہا تینوں جنت کیویں لب گئی؟ تو تے مجوسی سے، تو تے کافر سے۔ اس نے کہا مینوں کافر نہ کہے اللہ دے بندے، مینوں کافر نہ کہے، اللہ نے مینوں جنت دیتی اس واسطے کہ میں ایمان والا ہو کے مریا۔ انہیں اپنی پوری کہانی سنائی۔ اس نے کہا کہ میں اپنے بیٹے نو ویکھیا کہ بازار دے وچ روٹی اندے ہاتھ وچ ہے تے میرا بیٹا روٹی کھا رہا ہے، روٹی دا ٹکڑا اس دے ہاتھ وچ ہے، میں اس نو تھپڑ لگا کے کہا کہ رمضان شریف دا مہینہ ہے تے تو روٹی کھانا ہے؟ اس نے کہا ابا آپا مسلمان تے نہیں ہے نا، آپا تو غیر مسلم ہاں، اسی تے مجوسی ہاں، ساڑھے تے روزہ فرض ہی نہیں ہے، اس واسطے پھر تو مینوں کیوں ماریا؟ میں تے روزے دا مکلف ہی نہیں، روزہ مینوں بندا ہی نہیں، روزہ میرے تے فرض ہی نہیں، میں تے مسلمان ہی نہیں۔ وہ کہنے لگا میں اپنے بیٹے نو کہا کہ بے شک ساڑھے تے روزہ فرض نہیں لیکن روزہ مسلمانہ تے فرض ہے، اور مسلمانہ دے روزے دی وجہ تو اور رمضان دی وجہ تو سانو احترام تے کرنا چاہیے۔ تو روزہ نہیں رکھیا سی تے گھر وڑ کے کھا لیندا، کم از کم احترام تے کردا۔ روزہ تے رکھنا ہی نہیں سی کیونکہ ساڑھے تے روزہ نہیں، لیکن کم از کم احترام تے کردا نا، اندر وڑ کے کھاندا۔ کہندے بس یہ جرا میں پتر نو تھپڑ ماریا سی نا تنبیہ واسطے، اللہ نے وہ پسند آ گیا۔ تو جس ویلے میری موت دا وقت قریب آیا اور اسرائیل علیہ السلام میری روح قبض کرنے واسطے آئے تو رب تعالیٰ نے فرمایا اسرائیل علیہ السلام نو کہا یا عبدی کف، اسرائیل نو کہا اے میرے بندے، اسرائیل ٹھہر جا،
حتی یتوب عبدی ویؤمن بی، اونی دیر تک ان دی روح نہ کڈ جنی دیر تک اے توبہ کر کے میرے تے ایمان نہ لے آوے، اونی دیر تک اس دی روح نہ قبض کرنا۔ رب نے مینوں اس ویلے ایمان لے آن دی توفیق عطا فرمائی۔ اسرائیل رک گئے اور جدوں میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا تو پھر اسرائیل نے میری روح قبض کی تھی۔ الحمدللہ میں دنیا تو رخصت ہویا تو ایمان دی، روزے دی اور سیام دی، رمضان دی احترام دی برکت دے نال اللہ پاک نے مینوں ایمان نصیب کیتا۔ ایماندار ہو کے مریا تے رب تعالیٰ نے مینوں بخش کے جنت عطا کر دی۔